سجا یا خالق نے دوزخ کو بجھا یا مالک نے دوزخ کو بجھا یا مالک نے ہر چیز سجا دی مولا نے جس رات حضور میں آنا تھا یا اللہ سیدنا مولانا محمد اللہم صلی علی سیدنا مولانا محمد میرے سونے آمن میرے سونے آمن مونیا آقا میرا تن بدن تیرے واسطے میری سوچ وچ تیرے تذکرے میرا ہر سکن تیرے واسطے میرا چین تو تے قرار تو میری شان تو تے وقار تو تیرے دشمنان نال دشمنی میرا ہر سجن تیرے واسطے وچ قبر دے میرا چین تو تے قرار تو میری شان تو تے وقار تو تیرے دشمنان نال دشمنی میرا ہر سجن تیرے واسطے وچ قبر دے جا حاکم دی من لکوئل دے جا میں ہر لباس اتاریا آقا پایا کفن تیرے واسطے اللہم صلی مولانا محمد اللہم صلی علی سیدنا مولانا محمد